التماس دعا کرے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجت ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا وتمتعه فيها طويلا. يا صاحب الزمان ادركني في سبيل الله. يا صاحب الزمان ادركني في سبيل الله. يا مولا صاحب الزمان ادركني في سبيل الله. اجل فرجهم وسهل مخرجهم برحمتك يا ارحم الراحمين. چودہ دا خالق مالک اللہ تری دربار چلتا جا ہے رسول دی دید صدقہ عبادت قبول فرما. اس عبادت دے نعم البدل اجر عظیم عطا فرما. صغیرہ کبیرہ گناہ معاف فرما. جمیع مومنین جو بیمار ان صحت عطا فرما. جو بے اولاد ان غلام قمبر مرزا صاحب بیمارن بیمار کربلا دی بیماری دا صدقہ جن دی بیماری دا نام ای غیرت. سجاد دے 40 سال خون روون دا صدقہ صحت عطا فرما. مومن مخصوص بیمارن صحت عطا فرما. جميع مومنين جو بیمار ان صحت عطا فرما. بے اولاداں کو بچے عطا فرما. بے جرم قیدیاں کو رہائی عطا فرما. حق دا بول بالا تھیوے خاتمہ ایمان تے تھیوے. مرو حسین حسین کرے دے اٹھو علی علی کرے دے دامن پنجا بارا دا ہووے ہاتھ اساں گنہگاراں دا ہووے سادات دے ویڑے وسن. آمین گونج کے آکھو بابا سادات دی شاہی ہوئے بین بھرا دا پلو بدے 40 دروازے دا جندرہ لہپ ہوئے. این ذکر دے وارث دا ہونے ظہور تھی وے این قابل بڑا باروہ اپنے متھے لاوے. این سارے دعائیں دی قبولیت دی خاطر او دلین دے راز جانن والا خالق مالک جو زبان تے نہیں آ سکیاں اپنے اپنے حاجات دی قبولیت دی خاطر ایسی صلوات پڑھو جی میں 14 لائے کے صلوات. اللہم پکھا بند کرو. اے پکھا بند کرو. محمد و آل محمد. قبولیت دی خاطر بھی صلوات چپڑو. اللہم صلی علی محمد و آل. اجازت ہے سارے محبت دی جناب دی طبیعت ہے وارث قرآن دا ذکر کروں بابا. تواڈی زندگی ہوئے زندہ و سلامت رہو. دعا دو ہے کسے کمینے دے محتاج نتھی من علیہ نے زندہ و سلامت رہو. ذات کبریا نے ارادہ کی تھے میں ایڈی وڈی طاقت دا نام ایڈی وڈی پاور دا نام کوئی ہووے جڑا میری پہچان کراوے. شاباش. اے ہتھ کہیں دے محتاج نہ ہووے. بسم اللہ توجہ فرمے سو. کوئی ہووے بولو جیڑا میری پہچان کرا دے اپنے نور وچوں ایک نور جدا کیتے سے. اپنے نور وچوں ایک
ایک نور جدا کیتس اسے نور وچوں 14 نورے دا سلسلہ ٹوریس حیدری یا علی یا علی مولا مشکل کشا علی اسے نور وچوں یا علی بسم اللہ اسے نور وچوں 14 نوراں دا سلسلہ ٹوریس اپنے نور وچوں انہاں دا نور جدا کر کے انہاں دی محبت وچ کوئی ایسا عاشق تھے جو انہاں دی محبت وچ کائنات بنا چھوڑی ہے کائنات بنا چھوڑی 18,000 جنس خلق کی تھی مالک دی ذات نے میرے علاقے تواڈے علاقے قبلہ ایم پی اے ایم ایل اے اے ووٹاں تے اٹھ دین اٹھ دین جدا کوئی قدم چاہوین اپنے دوست اپنے لگ دے اپنے قریبی او سدے دین بھئی میں ہاں تواڈا قریبی تیرا دوست ہاں تیرا میرا تعلق ہے میں پیاں اٹھ دا ووٹے تے میں جو ایڈا وڈا قدم پی اچینا تے تسا میرے قریبی ہو اگر میں ایو قدم چاہواں تا تسا میرا ساتھ دے سو آدھے نا تے جڑا دوست ہو دے او کیا دے جو تو قدم چاہ اساتھا دے اساتھا سرائے کی لوگ ہیں میرے پاس نہیں گئے اردو ہے جو آدھے قدم بڑھاؤ ہم تمہارے اے تا دنیا دار دی گلے او دنیا دار آ ذرا فکر کر اہل فکر تھی ذرا معرفت دے دریچے کھول تے غور کر اے تا ایم پی اے ایم اے نے جی ذات کی بریا نے اون خالق دی ذات نے اے کائنات جو بنائیے اون ذات نے کسے نال مشورہ نہیں کیتا صدقے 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 بسم اللہ اب آقا اور فرمے سو اونی میں کائنات بڑا چھوڑیے نہیں مالک دی ذات نے مشاورت کی تھی مشورہ کی تا محیدہ کی تا کہیں دے نال 14 دے روح کو سجیس 14 دے روح کو سجیس جو مایا خالق تواڈی محبت اے جو میں کائنات بنائی اے تا کئی وقت ہوے کئی ٹائم ہوے میں اللہ دے ناں تے کوئی فرق آوے کیا تسا میرا ساتھ دے سو ممبر دی قسم اے پنڈی والا اوتھا 14 دے روح آکھے مالکا ساڈا وعدہ اے ساڈا کچھ بچے یا نہ بچے تائیں کو ضرور بچے کچھ بچے یا نہ بچے تائکوں والو آدھلے انہا جو اے گل کی تھی انہا جو اے محیدہ کی تھی ان مالک دی ذات نال والو آدھلے ابا ان تائی عدل کرنا ہاں مالک دی آواز آن دیئے جے توڑا اے پروگرام ہے تمہیں مالک دی اے محیدہ ہے توڑے نال اے 18,000 جن سے جیڑا جیڑا ایمان رکھ دے میں خالقاں او مخلوقے ایمان رکھن والے کو میں حکم نے سا او بھی تواڈی ذات تے پڑھ سی میں خالقو کے میں تواڈی ذات تے پڑھ ہاں او ہی تواڈی ذات تے پڑھ چل تے میں خالقو کے تواڈی ذات تے پرساں ہن انیس سرے کی شاعر آلِ عمران ذاکر زوار خادم حسین اسفی آل اللہ مقامہو فقیر لوگان وہ آدھے راندے آن جیڑا خالے کے او بھی انائیت پڑھ دے جیڑی مخلوق کے او بھی انائیت پڑھ دیے میڈے نال نال لڑ اکل
ਕੁੱਤਰ ਦਾ ਇਲਾਜ ਕਰ ਜ਼ਰਾ ਸੋਚ ਇਹਨਾਂ ਚੌਣਾ ਦਾ ਝੁਗਾ ਕੈਸਾ ਬੜਾਏ ਹਾਂ ਇਹਨਾਂ ਪੰਜ ਬਾਰਾਂ ਚੌਣਾ ਦਾ ਝੁਗਾ ਕੈਸਾ ਬੜਾਏ ਜਿਹੜਾ ਖਾਲਕ ਉਹ ਇਹਨਾਂ ਤੇ ਪੜਦੇ ਜਿਹੜੀ ਮਖਲੂਕ ਹੈ ਉਹ ਇਹਨਾਂ ਤੇ ਪੜਦੀ ਹੈ ਮਨੇ ਪਾਸੇ ਅੱਲਾਹ ਜਾਣੇ ਇਹ ਚੌਣਾ ਕਿਹੜੇ ਰੰਗ ਚ ਬੜਾਏ ਨੇ فرمیندل سمجھے سی مری بات کو جو ہے سخن سانج سخن سانج سیدادا او پورا مجمع دربار آلے مرے پاسے سمجھے سی مری بات کو جو ہے سخن سانج فرمیندل ایک مل سی نمل او ایک نا ایک مل سی نمل جے چکی تو چونا تو ایک آنج ہاں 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 بابا ایک مل سی نمل تے جے چکی تو چونا تو ایک آنج فرمیندن ایک سمجھ کے چونا تو توجہ ایک سمجھ کے کی میں سمجھنے ایک جو پہلا ہی محمد جاگی وے بابا پہلا ہی محمد درمیان ہی محمد آخری محمد سارے دے سارے محمد آسوی صاحبہ دن ایک سمجھ کے چونا کو ولا ایک دا پتا کر پنچا کو سمجھ چونا تے چونا کو سمجھ پنچ تو موضوع ہے پنج بارہ چودہ انہا دا جھگا کیسا پڑھے اے پنج کونن انہا دا کردار کیا ہے اے کیلی عزت و عظمت دے مالکن انہا دا فرمان کتنی واجب ہے پڑھا قصیدہ بابا گونج کے جتنی آئے بیٹھے ہو سارے مل کے سلوات پڑھو میں قصیدے دیہا کرا اللہم صلی اللہ علیہ وسلم ابتدا ہے ابتدا میں کو مولا دی قسم اگر سارے سلوات پڑھو تم مسجد حرم مولا رضا بادشاہ دا یاد آ ویسی اللہم صلی اللہ علیہ محمد ہاں سیدادا کلام اصلی ہے او پردے رانے انہوں دنیا والے واجب ہے ہر بشر کے فرمان پہنچتا رہے واجب ہے ہر بشر کے
ارمان بھیجتا ہے لا واجب بشر دے فرمان بھیجتا ہے دا واجب ہر بشر دے فرمان بھیجتا ہے لا واجب ہر بشر دے واجب ہر بشر دے فرمان بھیجتا ہے دا کردار بن گیا ہے کردار بن گیا ہے قرآن بھیجتا ہے پچھلے حضرات پچھلے بابا پڑے منال مخاطبہ آواز آن دی پیئے واجب ہر بشر تے فرمان پنج تنڈا کردار بن گیا ہے قرآن پنج تنڈا ہاتھ بد کے اپیلے انہ پنجا کو کیسا بنائے فرمیندن رب دے رب دے رب دے پیار دا مرکز پنج ہن ہائے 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 رب دے پیار دا مرکز پنج ہن مطلب ذکر اذکار دا پنج ہن تے کون ہن پنج پنجا دے نال رب نے چار شکی سجا یا تخلیق ہو یا صدقہ انسان پہنچتا ہے دا واجب شالہ جگت جیو تخلیق ہو یا بسم اللہ با تخلیق ہو یا صدقہ انسان پنج تندہ پنڈی آلے مولا دی قسم سید آدھا ستر نہیں کوئی عجیب ہے مخاطب تھے آس بھی مروں کہیں دے نال دشمن محمد و آل محمد نال فرمے دنو دشمن سن میں فقیر دی گال فرمے دن چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے تائیڈا غلط اصولے غلط اصولے چھوڑ دے تائیڈا غلط اصولے کیڑا بکس پنجا دے نال فضولے بکس پنجا دے نال فضولے فرمین دینا فقیر دی گل سن دے گل کیڑیا دینا بے جیل ہوئے نقصان میں کو مولا دی قسم پتہ نہیں کہیں کہیں این ستر دی قیمت ادا کرنی ہے کوئی ستر نہیں عجیب ہے کون ان پانج انہ دا کردار کیسا ہے فرمیندن خالق کون حق نہ حق سمجھے دل حق نہ حق
ناحق سمجھیں دین پھر اے بے ادب کو ادب سکھیں دین اللہ اکبر اللہ سیدادہ کافیا ردیف چلدا پہ فرمان پنجتن دا قرآن پنجتن دا تخلیق ہو یا صدقہ انسان پنجتن دا ہن جڑا اے کافیا ردیف ہے جڑا بندہ قلم دی نزاکت کو سمجھ دے اس بندے این سطر دی جی لطف چاوڑے میرے پاسے دیکھ سو خالق کو حق نہ حق سمجھیں دل اے بے ادب کو ادب سکھیں دن کیویں سکھائیں لے سمجھائے بے ادب تو اخلاق دے طریق شرفا بھلا نہیں سکدے اے احسان پنج تالا شرفا بھلا نہیں سکدے کل حکم دی تامین کرے سا میں کوئی میں تار نال چلن گیو جو میرے ذمہ آج بہن وڈی چیز لئی ہے نے میرے پاسے شرفا بھلا نہیں سکدے احسان جندی زبان کہنی ان کو چھٹی ہے تے جے کو زبان علی تے صدقے ملی ہے تے او بندہ سر مارے یار عادل امام دے مرید بیٹھو عدل کرو ظلم نہ کر مڈی آرامی کر گل مڈی محنت ہی دیکھ تے پچھلے دی چپ ہی دیکھ واہ بھائی واہ مڈے پاس ہے صدقے ہائے داری جیڑا بندہ پیر صغیر صاحب جی اجے تک نہیں بولا مکتب پرداس بھی صاحب دا کون ان پانچ فرمیندن خادم محترم خادم خادم انا دی کوئی حد نہیں اپا پنجا دی خادم انا دی کوئی حد نہیں پھر کوئی پنج تن پاک تو وعدہ نہیں اللہ اکبر میرے پاسے اللہ واسے میرے پاسے خادم انا دی کوئی حد نہیں کوئی ابا میرے پاس جی میں شاہ میرے پاس دیکھو نا دے میں انا دی ایک لفظ قسم اون دی جمع اقسام ٹھیک ہے این اقسام پکا پکا تے اگو میں تیری جھولی اچ موتی پاواں خادم انا دی کوئی حد نہیں کوئی پنج تن پاک تو ود نہیں تے گل کیڑی آ دینا اقسام خلق دے اللہ اکبر ابو سامنے ملے آبا ہے سیدادا میں کو تا نس دے ہر کوئی میرے پاسے اے مڈی تار والا بھرا تے سب کو اپنی تار والے لوگ چاہی دین بابا صغیر شاہ جی اسی صاحب دے میں کو تے دس دے ہر کوئی مہمان پنج تر تے کو کیڑی شاہ سونا وا میرے پاسے مکیندا پیاں
جیڑی اک رومن واسطے آئیے رومن دے رتوں محرم وچ تیری منت نہیں تو اپنی عبادت کر اسا اپنی عبادت کرے دے آئے کہیں دا لگا کچھ نہیں علی دی دھی دا بچہ کچھ نہیں صدقے تھی پواں صدقے تھی پواں اوکھی شاہ میرے ذمہ لئیے نے اللہ کرے میں سمجھا سگا اج دو محرم میں پنڈی والے بھٹی صاحب دی قلم دے نال لکھیا یا بند پڑھدا او بند پڑھدے ان چٹی داڑی والے لوگو او پڑھدے رہندے ان ویرول تھیا سفر ختم پردیسی دا تے ایویں لکھ دے ہیں علماء ہائی چندی نو ہمرا پھیڑی دے کیا داخل وچ رام ہوائے لگا فکر لبا بکو اس گھر دا ونے بن وچ نا نا جملہ صدقے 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 تھی بو لکھ لکھ واری حوصلے نال حوصلے نال ای مضمون تے موہر لوئیے شام علی بی بی دی بھٹی صاحب پڑھ دے رہاں دیان ساٹھ ہجری کتنی ساٹھ ہجری مدینہ دا شہرے بیڑی ہیکے پور وکھرو وکھرین حسین کپتانے اکبر تے قاسم دا گڑ تے پارائے عباس دے ہت لائل بیڑی ٹھل پئیے سید آدا بیڑی ٹھل پئیے کتھائی جو کن کپر کد آدا بیڑے کن دھیڑا ملیا چٹی ڈاڑی والا لوگا بیڑے وچ کرلاٹ پیدا تھیندا حسین ٹردا ٹردا عباس دے کولا کھڑیا غازی دی ڈاڑی چم کے حکل مار کے آکھیا عباس سفل کے وجلا مجھے نال پھیڑی ہے ای زاکری کو کون سمجھے سی چٹی ڈاڑی والا لوگا عباس سنبھل کے ونجلا شالا کوکا منظور ہونا ہے سنبھل کے ونجلا مرے نال بھیڑی ہیں مرے پاسے سنبھل کے ونجلا عباس توکل دے چپو لیں دے توکل دے چپو لیں دے فکر دے ونج لیں دے خیال کیتے کوئی اینجی ٹان دے جی میرے کلاما جتھا مجا پور امر تے امن تے سلامتی نال پہنچ ونجے منے پاسے ایک لفظ آدھا سید آدھا ہو مسائب دے عاشق لوگو او تو سب پھوڑی دے وارے سو اوکھا مضمون شروع کی تھی کرن سید آدھا دعا فرمے سو عباس ارادہ کیتے میرا پور سلامتی دے نال منزل تے پہنچ ونجے بھٹی صاحب آدا مخالف ہوا گھلیے مخالف ہوا گھلیے بیڑا چکرے وعدہ ہے مصیبت دی جھاگ جھگے نہ ہویا
دو محرم کو کربلا دے خونی پتن نال ون لگے دو محرم کو کربلا دے خونی پتن نال ون لگے ادب تو زمین کمبیے آواز اے را گزر مسافرا ایتھاں تیرے نالا ایتھاں تیرے نالا کئی نبی مری پشت گزرن کئی نبی لفظ ادا اللہ کرے سی پنڈی قدر کرے سی سید ادا معافی مانگے بابا قاسم شاہ جی زمین آ دیئے کئی نبی مری پشت گزرن مسافرہ ایتھا دیرے نالا پنڈی آلے منبر دی قسمے جدہ زمین چوئے آواز یہ اکبر دا بابا اپنے گھوڑے تو لتھے دوئے ہاتھ زمین کے رکھتے روکے آدھن زمین سنیان کے گل کر میں حسینہ جتنا نبی تڑی پشت گزرن میں کو بول کے جواب دے انہا نبی آئے چکائیں دی اما دنا پتولا سیدہ دے مجھ دیکھ میں زارا دکھیر پی ماتم قبول ہو بھی مدو دیکھ میں زہرا دا کھیر پیتا ہوئے زمین آ دیئے ابراہیم آیا اتھانو آیا ابراہیم نبی دے گھوڑے کن مڈی خار دا کنڈا لگا لون لون کب گئی مسافرہ اتھان دیرے نالا میں بنجرا میں سنگلا خا میں نئے نواہا میں بلا ہا مڈی مشکل آبادیے میں کو مرض لگی ہوئیے جگہ زمین جل کی تھیے اکبر دا بابا رونے پھٹی سائے پردے رانیان زمین کربلا دے موے ہاتھ مار کے اکبر دے بابے دی آوازاں دیئے ذرا کر تسکین میں ٹر آیا تے اج تیدا کران علاج سیدہ دے زمین میں آدم نوح نہیں جینے تے سمجھے آیا چھوڑ کے ریاد ریاد دے راجے تیرا سیدہ اکبر دے بابے آکے تڑی مرز دے نسکے میں کو ناسی کے پر گے چاہے دے سار لولاک دتا جے سیدہ دے زمین تڑی مرز پیچھو لٹوا دے سا میں دیت برا برا دا آدھن تیری مرز پیچھو لٹوا دے سا میں دیکھ بڑا دادا دادا سیدہ دے تیکو مرز لگی ہوئی ہے تیری مرز دے نسخے تیار کی تھی ودا او پنڈی آلا اکبر دے بابی دے کوئی اکھی نہیں سامن دے بدہ لین سیدہ دے نسکے تیار کی تھی ودا زمین آدھی کیڑے نسکے سیدہ دے کئی نسکے تے 18 سالہ دی محنتے کئی نسکے ابا باون دی کوشن کر بائر آیا کئی نسکے تے اوے بابا باہو مسحیب دے حیاء نہیں کئی نسکے تے اللہ واسے مدے پاسے دیکھیو اکبر دا ماتمیا کئی نسکے تے 18 سالہ دی محنتے کئی نسکے تے 6 مہینہ دی کئی نسکے تے 32 سالہ دی سیدہ دے آج دو محرم تو دا محرم تک تیری مرض دی تشخیص کرے سا جدہ ڈاوی دڈی چڑھ سی سب تو پہلے تکو 18 سالہ دا نسکہ کھوے سا تیرے چہرے تے رونا کھوے سی فت 32 سالہ دا نسکہ کھوے سا تیری مرض نہ لاسی فت 6 مہینہ دا نسکہ کھوے سا ملے پاسے دیکھی سیدہ دے تو جوان تھی ویسے تیجرے ویلے میں سجدہ کیتا تو خاک شفا بن ویسے اکبر دا بابا رونے روکے آدھے زمین جیڑے ویلے مری بھیل چادر لٹا کے ٹری تو
تونو اللہ بڑھ گئے سے سیادہ دے تیرے دل مری پیل چادر لٹ رہا کے پوری ہر موسم تیرے حج تھی صدقے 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 آواز آئیے لاندی پیاں ویر شالہ دین بچ پوی منے پاس دیکھی اکبر تے عباس سیدادا پنڈیے تیرا مزاج جاندا بابا صغیر شاہ جی این منبر تے موت آوے پنڈا ودا اکبر تے عباس بنی اسد دی قوم کو گھننے اپنے وقت دا محمد اپنے وقت دا علی سجے کھبے اکبر دا بابا مسند تے نہیں مٹی تے بیٹھے جوانوں کیویں برداشت کرے سو کمب جو ہاتھ جوڑ گئے اکبر دے بابے دے مرے پاسے بنی اسد دی قوم کو والی کربلا ایک وصیت کی دیئے تو کتنی ماتم کرے سے اکبر دے بابے دی آواز آندی ہے رو کے ہاتھ نہائے چند دی دے ماتم قبول ہوئی میرے پاس والی کربلا دی آواز یہ ماتم کرن والا آواز یہ بنی اسد قوم بیا چھوٹے پتر دا گل چمسا سینا اکبر دا گل چمسا میں یہ اکبر اسا گھر پتر جو ہے آواز یہ بنی اسد قوم میں حسین ایڈا غریبا میڈا نانا تا میڈا نانا تا ہر حال اسی ماتم کری جندا سینہ نہ دکھے میڈا نانا تا ہر حال اسی گن زخمی دی کو نہ دے کفن نہ دے